السلام علیکم۔ زندگی دی خوبصورتی اختلاف چ ہیگی اے۔ اختلاف ہونا چاہیدا اے کسے دی اصلاح دی نیت دے نال، نہ کہ کسے نوں تنقید کرن دی نیت دے نال۔ خیر، کوئی تنقید وی کرے تے مینوں بڑی خوشی ہوندی اے۔ میں اک ویڈیو بنائی سی آئی ورژن دے حوالے دے نال، ٹھیک اے جی، جیہدے چ میں باکس دے وچ جو توڑی پائی سی تے اوہدے بعد مونج نوں سپرے کر کے تے میں دسیا سی کہ جی ایہہ میں ایس طرح استعمال کر رہیا واں۔ میاں بلال دے نام توں اک I D اے تے اوہ بھائی صاحب نے کل مینوں میسج کیتا سی کہ جی تسی غور نال اپنی ویڈیو ویکھو، تسی کیہڑی چیز مس کر گئے او۔ اوہدے بعد اوہناں نے لکھیا سی جی کہ اگر میں تہاڈا استاد بناں گا تے تہانوں اچھا نہیں لگے گا۔ جناب، مینوں اچھا لگے گا، بالکل اچھا لگے گا۔ میرے کول کوئی غلطی ہوندی اے تے تسی مینوں ان باکس چ دسو، کیونکہ حضرت علی دا فرمان اے کہ اصلاح کرنی ہوئے یا کسے نوں تنقید کرنی ہوئے تے اوہنوں تنہائی چ کرو تاکہ اوہ سدھر سکے۔ مسئلہ ہیگا میاں بلال صاحب، میں ویڈیو بنائی سی آئی ورژن دے حوالے دے نال ڈاکٹر سعد دے نال، اوہدے وچ میں پوری ڈیٹیل دس چکیا واں کہ ایہہ کس کر کے استعمال ہوندا اے۔ ڈاکٹر سعد نے وی دسیا سی کہ ایہہ کس کر کے استعمال ہوندا اے۔ تے جس ٹائم میں باکسز بنائے سن تے مونج نوں میں ایہدے نال سپرے کیتا سی، پہلی ویڈیو چ میں دس چکیا واں کہ آئی ورژن دی سپرے کیوں ضروری اے۔ ٹھیک اے جی، تے سر تہاڈا بہت شکریہ، تسی میری اصلاح کیتی۔ تے اگر تسی ان باکس وچ کردے، تنہائی چ اصلاح کردے تے مینوں زیادہ خوشی ہوندی۔ مینوں کوئی میری اصلاح کرے تے مینوں کسے قسم دا، بھاویں کمنٹ چ کرے، سرعام کرے، مینوں تنہائی چ کرے، مینوں کسے قسم دا کوئی اعتراض نہیں ہیگا۔ اصل دے وچ گل ہیگی اے کہ علم کسے دی جاگیر نہیں ہوندی۔ علم جیہڑا ہوندا اے، اوہ انسان سکھدا ہی رہندا اے، ماں دی گود توں لے کے قبر دی کندھاں تیکر۔ ٹھیک اے جی، میاں بلال صاحب، thank you, thank you very much، بہت شکریہ، تسی میری اصلاح کمنٹس دے وچ تے سب دے وچ کیتی، اشارتاً طنزیہ انداز نال اگر کیتی وی اے تے سر مینوں بہت خوشی ہوئی اے کہ تسی ایس چیز دا مینوں دسیا اے۔ خیر، تسی اوہ ویڈیو ویکھ لینا، اوہدے چ میں سارا کجھ دسیا اے۔ سکیٹ نہیں مل رہی تے سکیٹ دا کوئی تے حل اسی لبھنا اے، تے اوہدی جگہ تے اسی آئی ورژن استعمال کر رہے آں۔ ایہدے نال برڈ نوں سپرے وی کریدا اے، اوہدے جسم دے اتے اگر کوئی مائٹس ہوئے تے اوہ مر جاندے نیں۔ ایہنوں پانی دے اندر وی استعمال کرائیدا اے، اوہدے پیٹ دے اندر وی کوئی کیڑا ہیگا تے اوہ پانی پیے گا تے اوہ کیڑے مر جان گے، یعنی کہ ایہہ سکیٹ دا کم کرے گا۔ ٹھیک اے جی، پاکستانی چیز اے، میڈ ان پاکستان اے، تے لہٰذا ڈاکٹر سعد صاحب نے ساری ڈیٹیل دسی اے۔ تسی اوہ ویڈیو یوٹیوب دے اتے جا کے دیکھ سکدے او، میں اپلوڈ کر چکیا واں۔ تے دوسرے نمبر تے توڑی دے حوالے نال گل ہوئی سی جی کہ توڑی پا کے فائدہ کی ہیگا؟ توڑی کیوں استعمال کرائی جاندی اے جی؟ توڑی بہتر کیوں ہیگی اے بنسبت لکڑی دے بورے دے؟ اصل وچ لکڑی دا بورا تسی لوک جتھوں لے کے آندے او نا، یقیناً کسے ووڈ شاپ توں، لکڑ منڈی توں یا کسے لکڑی والی دکان تے جتھے بن رہیا ہوندا اے لکڑی دا سامان، تے اوتھے بورا اکٹھا ہوندا اے تے تسی بورا لے کے آندے او۔ کوئی بریڈر وی میرے خیال نال ایسا نہیں ہیگا جو سپیشل جا کے تے صاف ستھری لکڑی ترکھان نوں دوے تے اوہنوں کہوے جی ایہنوں مشین چوں کڈھ کے تے سارے دا بورا بنا دیو۔ ایسا نہیں ہوندا، میں نہیں کم از کم ویکھیا، شاید کوئی کراندا ہوئے۔ اچھا، لکڑی دی دکان دے وچ جیہڑا اوہ فرنیچر بن رہیا ہوندا اے یا جتھوں سامان آ رہیا ہوندا اے، کئی جرمز، کئی جراثیم اوہ لکڑی نے کیری کیتے ہوندے نیں، جتھوں لکڑی آ رہی ہوندی اے۔ جدوں اسی باکسز لانے ہوندے نیں نا لکڑی دے، اسی باکسز نوں دھو کے، دھپ لگوا کے، اوہدے اندر دوائیاں سپرے کر کے اور کئی قسم دے لوازمات کر کے فیر پرندے نوں دینے آں کہ خدا نخواستہ کوئی ایہدے وچ جرمز یا کوئی مائٹس یا کوئی ایسی چیز نہ ہوئے جو برڈ نوں ڈسٹرب کرے۔ تے جو لکڑی والی دکان توں بورا لے کے آیا جاندا، یقیناً اوتھے سپریواں کر کے تے نہیں اوہ لکڑی نوں کٹنا شروع کردے۔ تے توڑی پان دا مقصد صرف ایہہ ہیگا کہ کتے کسے قسم دا خدا نخواستہ کیڑا نہ ہوئے، کیونکہ ایہہ واحد اوہ پودا ہیگا جیہدے اندر کیڑا نہیں پیندا۔ اللہ تعالیٰ دی خاص بلیس اے، اللہ تعالیٰ دی خاص کرم نوازی اے گندم دے پودے دے اتے کہ ایہدے وچ کیڑا نہیں پیندا ہیگا۔ دوسرے نمبر دے اتے کہ جس ٹائم باکسز دے وچ، جس ٹائم تسی توڑی پاندے او نا، تے برڈ بڑا کمفرٹیبل محسوس کردا اے۔ میں خود محسوس کیتا، فیمیلاں بڑیاں کمفرٹیبل تے آرام محسوس کردیاں نیں، سکون دے نال بیٹھدیاں نیں۔ مرغی انڈے دیندی اے، جنے وی مرغیاں والے نیں پچھ لو، جیہڑے مرضی فارم تے جا کے پچھ لو، توڑی ہی وچھاندے نیں، لکڑی دا بورا نہیں پاندے، اوہ توڑی ہی وچھاندے نیں۔ تے توڑی میرے خیال نال بیسٹ ہیگی اے میں اپنے واسطے ایہی استعمال کرنا واں۔ میرے کئی دوست ایہہ استعمال کردے نیں جو پنجابی لہبر ٹیم دا حصہ نیں۔ تے میں تے اوہ چیز شیئر کیتی سی، میں کسے نوں زبردستی نہیں کہیا کہ توڑی ہی استعمال کرو۔ جناب، تہانوں لکڑی دا بورا سمجھ آندا، تسی لکڑی دا بورا استعمال کرو۔ مینوں لکڑی دا بورا سمجھ نہیں آندا، کیونکہ اوہدے وچ بہت سارے جرمز کیری ہو کے آندے نیں جس ٹائم اسی باکسز وچ لکڑی دا بورا پانے آں، کیونکہ اوہ جس دکان توں آندے نیں، اوہ دکان توں فرنیچر کس جگہ توں آیا، لکڑی کس جگہ توں آئی ہے، تے اوہ کافی زیادہ نا اوہ چ جراثیم ہون دا خطرہ ہوندا ہے۔ تے میرے خیال نال میں اپنے واسطے ایہہ چیز پسند کرنا واں، اس کر کے میں کہیا سی، جو چیز اپنے لیے پسند کرو، وہ اپنے دوسرے مسلمان بھائی کے لیے پسند کرو۔ ایہہ حدیث ہیگی ہے۔ اگر تہانوں پسند ہے توڑی استعمال کرنا، تے جناب تسی توڑی استعمال کرو بسم اللہ پڑھ کے۔ اگر تہانوں توڑی استعمال کرن چ کوئی دقت ہے یا کوئی پریشانی ہے، تہانوں نہیں پسند، تے تسی لکڑی دا بورا استعمال کر لو۔ ایہہ اپنے اپنے تجربے دی تے اپنی اپنی سوچ دی گل ہیگی ہے۔ میں ہمیشہ توں دیسی چیزاں نوں پریفر کیتا ہے تے انشاءاللہ اگے وی دیسی چیزاں نوں پریفر کراں گا۔ جو میں استعمال کر رہیا اوہ تہاڈے لوکاں نال شیئر کر دتی ہے۔ تے جناب، ایہہ آئی ورژن ہے تے اس حوالے نال میں امید کرنا واں کہ میاں بلال صاحب دی مکمل تسلی ہو گئی ہوئے گی۔ جیہڑی میں چیز مس کیتی سی تے اوہ تہانوں سمجھ آ گئی ہوئے گی، جیہڑی میں چیز مس کیتی سی کہ اوہ کس وجہ توں مس ہوئی سی، کیونکہ میں ویڈیو پہلے بنا چکیا ساں، اس کر کے میں اس ٹائم ضروری نہیں سمجھیا کہ جو منجھ نوں سپرے کیتا جاندا ہے آئی ورژن دے نال، تے کوئی اگر خدا نہ خواستہ اوہدے وچ کوئی جرمز یا کوئی مائٹس یا کیڑے ہون تے ایہہ ختم کر دیندا اوہنوں۔ تے باکسز دے وچ وی ایسے کر کے سپرے کیتی سی۔ تے جی دعا ہے کہ اللہ تعالیٰ بریڈنگ سیزن 2023 تے 24 تمام دوستاں نوں بڑی اچھی بریڈ عطا فرمائے۔ تے اگین میاں بلال صاحب، بہت شکریہ جناب، تسی میرے استاد ہی ہو کہ جس نے مجھے علم کا ایک حرف پڑھایا، وہ میرا آقا قرار پایا، وہ مجھے جہاں پر مرضی لے کے جا کے بیچ سکتا ہے۔ علم جیہڑا نا، علم اک ایسی اللہ تعالیٰ دی نعمت ہے جو کتوں وی مل سکدا ہے۔ تے میاں بلال صاحب، تہاڈا بہت شکریہ، تسی میری اصلاح کیتی تے مینوں بالکل برا نہیں لگا، مینوں بہت خوشی ہوئی۔ میں اس کر کے بار بار تہاڈا نام لے کے تے گل کر رہیا واں۔ جناب، کوئی وی ہوئے تے کوشش ایہہ کریا کرو کہ ان باکس چ دس دیا کرو تاکہ اسی اچھے طریقے نال اپنی اصلاح کر سکیے۔ اپنے رزق چ برکت عطا فرمائے، تہاڈے علم چ اضافہ فرمائے۔ اپنیاں دعاواں چ یاد رکھنا، لو برڈ ہابی نوں پروموٹ کرنا، پنجابی لو برڈ نوں سبسکرائب کرنا، پسند آئے ویڈیو تے دوستاں نال شیئر کر دینا۔ السلام علیکم ورحمۃ اللہ۔